اللہ اکبر اے تو بندے اللہ ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی ہے ساری زندگی رب دیاں نافرمانیاں دے اندر گزار دیتی ہے ہن وڈیری عمر ہو گئی ہے بندے نوں پتہ ہوندا ہے میں زندگی کیویں دی گزاری ہے نیکیاں کیتیاں نے یا برائیاں کیتیاں نے اللہ نے وڈیری عمر ہو گئی ہے اپنے بچیاں نوں کول بلا لیے کول بٹھا لے کہن لگیا پترو میں اللہ دیاں نافرمانیاں بڑیاں کیتیاں نے میں رب نوں ناراض بڑا کیتا ہے میں مر جاواں تے میری لاش نوں جلا دینا راکھ بنا دینا کچھ ہواواں دے اندر اڑا دینا کچھ پن سمندراں دے اندر دریاواں دے اندر بہا دینا اللہ اکبر اے پتراں نے وصیت تے عمل کیتا فوت ہو گئی ہے ایدی جناب میت نوں جلا دتے راکھ بنا دتے کچھ ہواواں دے سپرد کر دتی ہے کچھ لہراواں دے سپرد کر دتی ہے اللہ تعالی قربان جاواں اے اللہ تعالی نے ایدی جناب جسم بنا کر کے دے سامنے اپنے سامنے کھڑا کر لیے اللہ اکبر اللہ فرماتے ہو میرے بندیا اے کام کیوں کر کے آئے اللہ اکبر اے بندہ اللہ تو جاننے میں ساری زندگی گناہاں دے اندر گزاری ساری زندگی تیریاں نافرمانیاں دے اندر گزاری تے مینوں شرم آندی سی ڈر لگدا سی اللہ تیری بارگاہ دے اندر جاواں گا تے کیڑا منہ لے کے جاواں گا او شرابیا تو کدی سوچئے مر گیا تے رب دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے جائے گا او زانیاں تو کدی سوچئے رب دی بارگاہ دے اندر کیڑا منہ لے کے جائے گا او بے نماز تو کبھی سوچئے رب دی بارگاہ کے اندر جاویں گا تے کیڑا منہ لے کے جاویں گا کہندے اللہ مینوں ڈر لگ گیا میں تیرے بارگاہ کے اندر پیش نہیں ہوواں گا اللہ اکبر اللہ فرماتے ہیں تجھے پویں آن لگے ڈر گیا ہے ڈر گئے تے جا میں تیری زندگی دے سارے گناہاں نوں معاف کر کے تینوں جنت عطا کر چھڈیا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون تقوی اختیار کیجئے ڈریے رب کولوں جدوں متقی بن جاواں گے پھر جنت دے حقدار بن جاواں گے آسان دا وقت ہو گیا ورنہ میں اور بھی بیان کردا اللہ کو اللہ پوری تقریر دا خلاصہ ہے پوری تقریر دا نچوڑ ہے مسلمانوں اگر جنت چاہتے ہو تے متقی بن جو پرہیزگار بن جو ڈر جو رب دے کولوں اللہ کا قرآن فرمایا وساریو الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها السماوات والارض اعدت للمتقین ایک منٹ دے اندر ایک حدیث دا مفہوم بیان کر کے گل مکان لگیا میرے پیغمبر فرماندے نے سات بندے ایسے نے جنہاں کو اللہ تعالی اپنی رحمت دا اپنے عرش دا سایہ نصیب کرے گا انہاں دے اندر ایک بندہ ایسا بھی ہے ورجل ذکر اللہ خالیا وفازت عینا جڑا بندہ کلیاں بیٹھیاں اپنے گناہاں یاد کر کے رو پیندے قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا لوگوں دے گناہ نہ ویکھیا کر لوگوں دے عبادت نہ ویکھیا کر اپنے ود ویکھیا کر کی کرنا ہے لوگ جو مرضی کرتے نے کرن پہ تو اپنے ود ویکھ تیرے بلے کے آ گئے تیرے عمل نامے دے اندر کے آ گئے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ والارض وعدت للمتقین